بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ، اج اتوار دا دن ہے تے 25 تاریخ ہے۔ تہانوں پتہ ہے کہ اتوار والے دن جیہڑا ہے نا، لوک کچھ گھر دے وی لوک نکلدے نیں، لیکن پھر وی اوہدے باوجود وی جیہڑا ہے نا، لوک بہت گھٹ، پھر وی جیہڑا ہے نا، بہت گھٹ لوک آئے ہوئے نیں منڈی اس ٹائم جیہڑا ہے نا۔ تے انشاءاللہ سبزیاں تاں تہانوں پتہ ہے کہ روٹین بائی روٹین جیہڑا ہے نا، سبزیاں تاں چلدیاں پیاں نیں اس ٹائم۔ اگے انشاءاللہ سبزیاں دے ریٹ we پچھاں گے، کیونکہ سبزیاں دے ریٹ پچھاں گے کہ تہاڈے تک گل پہنچے گی، ہر کم کہ تہاڈے تک ریٹ روزانہ دے بنیاد تک انشاءاللہ پہنچائی دا۔ تے کی ریٹ ہے؟ 400 روپے کے جی ہے۔ بروکلی؟ بروکلی 800 روپے کے جی۔ بروکلی 800 روپے کلو۔ تے پچھے عربی پچھو ہاں ذرا کی ریٹ؟ عربی پہ 1300 روپے کا دھڑی ہے۔ 1300، ایہہ قصور والی نا؟ قصور والی۔ قصور والی ہے۔ روپے کے جی پڑتا ہے۔ ٹھیک ہو گیا۔ اگے شلجم کی ریٹ ہے سر؟ شلجم 80 روپے کے جی ہے۔ شلجم 80 روپے کلو۔ ٹینڈے؟ ٹینڈے انہیں 70 روپے کے جی۔ 70 روپے کلو؟ نہیں، پچھ لو نا، پچھو۔ 1100 روپے دھڑی، تقریباً ایہہ کل والا ریٹ ہے۔ 220 روپے کلو پڑتے ہیں۔ اگے مٹر کی ریٹ ہے سر؟ 260 روپے کے جی ہے۔ 260 روپے کے جی۔ 260 روپے کے جی۔ Fresh been? Been بھی 260 روپے کے جی۔ ماشاءاللہ، کچھ سبزیاں دے ریٹ جیہڑے نا، اج بہت زیادہ ہن۔ جس طریقے ٹینڈا ہے، فریش بین ہے، عربی ہے، اسے طریقے یا مٹر ہیگا، انہاں چیزاں دے جیہڑے انشاءاللہ سودے دکھا لئیے کہ اسی جیہڑے جیہڑے سودے the rate پچھیا ہے نا، ایہہ سارے سودے تقریباً اتھے پئے سی جنہاں دا میں ریٹ اتھے پچھ لیا ہے، ٹھیک ہے نا۔ اگے انشاءاللہ ہور جیہڑے سودے ہن، انہاں دا وی جا کے اسی ریٹ پچھاں گے، لازمی پچھاں گے کہ سارے سودے جتھے اکٹھے پئے ہون، پھر اسی سارے سودے پہلے پچھ کے تے بعد پھر انہاں نوں مال وی دکھانے کہ مال ویکھ لو، مال وی سارا ٹوٹل پیا جیہڑے سودے اسی پچھے۔ ہاں۔ بابا جی، مرچاں کی ریٹ لائیاں ہوئیاں؟ 80 روپے، 70۔ 80 روپے، 70۔ جے 80 ہوون تے 400 نوں دھڑی پیندی، جے 70 ہوون تے پھر 350 نوں دھڑی پیندی۔ آلوآں the rate تقریباً اجے جیہڑا نا ٹکیا ہویا ہے، آلوآں the rate نہیں ودھیا۔ ریٹ لمک گیا۔ ریٹ لمک گیا کوئی نہیں، ایہہ وی ہے، تھوڑے دن ہی ہن۔ چڑھ جانا اوہدے ڈنگ چ۔ میں کہنا بس ایہنے پھر اڈدا جانا، تسی کہنا پچھے ہٹ کے کھلو۔ الا کی ریٹ کریلے؟ 250، 250 روپے دھڑی، کریلا 250 دھڑی۔ ٹماٹراں the rate اوہی ہے، 100 روپے دھڑی، 120 روپے دھڑی۔ ہیں؟ 350۔ میں کہیا بھنڈی دا لک ٹٹ گیا ہے، ٹھیک ہے نا، کیونکہ ایہنے وی بڑی اک چوئی ہوئی سی، ایہنے عوام نوں جیہڑا نا اک واری کھپا چھڈیا۔ 500 روپے کلو۔ کنا؟ 500 روپے کلو۔ جیہڑا اچھے والا، اوندا ریٹ کی؟ اوہ 650۔ 650، ایہہ گل کرنا، ایہہ تے ادرک the rate ہے دس دے، ٹھیک ہے نا؟ جیہڑیاں سودیاں دے اج ریٹ ودھے ہوئے نیں، اوہ اسی تہانوں نالو نال دسدے جانے آں۔ اج میرے خیال مطابق بس دو ہی چیزاں جیہڑیاں نا، اوہ ہی سستیاں ہن، باقی کوئی سستی نہیں، باقی سارے مہنگے۔ گھیا کی ریٹ ہے؟ ہیں؟ 300 روپے دھڑی گھیا، چنگا گھیا جیہڑا ستھرا گھیا، اج 300 روپے دھڑی ہے۔ اگے ایہہ توری دی شاپر والی توری، ٹھیک ہے نا، نیٹ والی توری نہیں، نیٹ والی توری دوسری آندی، ایہہ شاپر والی توری ہوندی۔ ایہہ کچھ چھوٹے بھائی، کنے کنے دا شاپر ہے؟ 200 دا، یعنی 40 روپے کلو۔ توریاں لالا جی 250 دے آن تے 200 وٹا پا۔ منڈا ماجو ہے اور ٹرانسفارمر تھلے پہ۔ ماشاءاللہ، راتی طوفان آ گیا ہے۔ رکھ بڑے ٹٹے نیں، ولاں ہی وجدیاں چوں چوں۔ یاسین ستا، یاسین ستا۔ سویرے پرسوں 400-500 ہو جاندیاں۔ انہاں 30 روپے کلو لا کے کھادیاں نیں، اوہ 100 روپے کلو کھانیاں اوکھیاں ہو جانیاں نیں۔ کیوں راتی ہنیر آیا ہے نا، ہنیر بہت زیادہ تیز سی، ایہدے نال بہت نقصان ہوئے نیں۔ تقریباً سبزیاں دے جیہڑے پھل ہن، اوہ وی ڈگ پیندے نیں۔ پھر اسے طریقے جیہڑا نا دوسرا زیادہ تر جیہڑا نا سبزیاں ہو گیا، امب ہو گیا، جنے وی پھل والی چیزاں ہن نا، بینگناں the rate جیہڑا نا، بینگن جیہڑے چنگے بینگن ہن، 350، 400۔ 150، 150۔ ایہہ ہن وی تاں اوہو جیہے نا لالا۔ 150، 150۔ لیکن جیہڑے چنگے ہن، چنگیاں the rate. ساری برف پھلیاں نہیں لاونی ہے۔ برف جی فری ملی مینوں، فی سبیل اللہ، میں فری لا رہی ہے۔ پھر پورا بنا کے کنے دی، کنے دی دھڑی ہے؟ دھڑی 700 دی۔ 700 دی دیسی پھلیاں، ٹھیک ہے نا؟ پانی لا کے دھڑی 650۔ او شہزادہ لگے، شہزادہ لگے۔ نال برف فری۔ ٹھیک ہے نا؟ بھنڈی دا اسی تہانوں انشاءاللہ پچھاں گے، جیہڑے لال پیاز ہن، لال پیاز دا کی ریٹ ہے یا چٹے پیاز دا کی ریٹ؟ حاجی صاحب، ایہہ پیاز دا کی ریٹ ہے؟ 200 روپے۔ لال پیاز ہوندا ہے، لیکن ایہدا ذائقہ وی بڑا اچھا ہوندا ہے، ایہنوں دیسی وی کہیا جاندا ہے، ٹھیک ہے نا؟ ایہہ 200 روپے کلو ہے، یعنی کہ 40 روپے، 40 روپے، 200 دی دھڑی 40 روپے کلو، ٹھیک ہے نا؟ سوری، 200 دی دھڑی 40 روپے کلو۔ اگے چٹا پیاز ہے، چٹا پیاز جیہڑا نا، اوہدا ایس ٹائم جیہڑا نا ریٹ، اوہ تھوڑا ڈاؤن ہیگا۔ دیکھو نا ہن کڈا پیارا پیاز ہے، بہترین پیاز ہے۔ لالا، کی ریٹ دے رہے؟ 150۔ دیکھو، اپنا اپنا ریٹ ہوندا ہے، کسے نوں بولی تے زیادہ تھوڑا جیہا کوئی 200 مہنگا مل جاندا ہے، کسے نوں 200 سستا مل جاندا ہے، کیونکہ بولی ہوندی ہے، بولی تے گاہک اک دوسرے تے چڑھ کے بولدا فیر، ٹھیک ہے نا؟ اوتھے کسے نوں مہنگا مل گیا، کسے نوں سستا مل گیا، کوئی چار آنے، بس ایہو حساب ہی چلا رہندا۔ لیکن پیاز ماشاءاللہ ایس ٹائم پیاز ہے ہی بڑا۔ ایتکی آہندے تاں ہن آلو وی بڑا ہے، پر ویکھو خدا بہتر جاندا کہ آلو دا کی ریٹ شیٹ آندا ہے۔ لیکن جیہڑا، لالا، کی ریٹ آلو؟ آلو؟ آلو 150 روپے دھڑی۔ اوہ والا؟ 200 روپے دھڑی۔ 200 روپے دھڑی۔ ایہہ وی سبزیاں دے نال چھالاں مارے گا کہ بس ایہہ رکے گا؟ چھالاں مارے گا۔ مارے گا چھالاں؟ عیدوں پہلے کہ عیدوں بعد مارے گا چھالاں؟ دیکھو جی، کہندے نیں عیدوں بعد جیہڑا نا ایہہ چھالاں مارے گا۔ جس طریقے ایتکی سبزیاں ہن شروع ہو گئیاں نیں، کیونکہ اگے وی جیہڑا نا عموماً سبزیاں جیہڑیاں نا عیدوں بعد ہی سبزیاں جیہڑا نا مہنگیاں ہوندیاں سی۔ ایہہ پیاز جیہڑا نا 150 روپیہ دے رہے، ٹھیک ہے نا، 150 روپے دھڑی دے رہے۔ ایہہ چٹا پیاز ہوندا، ٹھیک ہے، لیکن ہے صاف ستھرا۔ لیکن ایہہ جیہڑا لال پیاز ہے نا، ایندا اک اپنا ذائقہ ہے، مزیدار ہے۔ ٹھیک ہے نا؟ تے اگے ماشاءاللہ پیاز زیادہ ہے ایس ٹائم۔ پیاز جیہڑا نا، پیاز ایتکی کہندے نیں کہ بہت زیادہ پیاز دی فصل ہوئی ہوئی ہے۔ جانو پلٹا نا، پتہ لگے۔ جانو، کی ریٹ کی ہے؟ ریٹ جناب ایہناں دا ہیگا جی، تہاڈی اللہ خیر کرے، 330 روپے کلو۔ 330 روپے۔ ایہہ تھوڑے جیہے ہلکے ہن۔ نہیں، نیبو چنگے نیں، ویکھو تسی۔ اچھے والا نیبو جیہڑا نا، اوہ ایس ٹائم 600، 500، 600 وک رہیا۔ ہاں، اوہ تے فیر وکدے وچ نیں۔ اچھا، اچھا۔ ہرا نیبو گاہک پسند نہیں کردا۔ ہاں، صحیح گل۔ کہندا ایہدے چ رس نہیں ہیگا۔ لیکن سانوں پتہ رس کنا ہوندا، تہانوں کڈھ کے دکھانا۔ ایہہ کنا ہرا نیبو ہے۔ آہ چھری دئیں یار۔ آہ چھری دئیں یار، چیک کر لئیے۔ ہر اک دے اپنے اپنے دماغ دی گل ہوندی۔ صحیح گل۔ ہن تسی ایہدا رس چیک کرنا ہے، تہانوں پتہ لگ جائے گا۔ ایہدا رس چیک کرو ذرا۔ ہاں، صحیح نکلیا ہے، صحیح نکلیا۔ بہت رس ہیگا۔ ادھا نیبو نچوڑیا لے، بڑا رس ہیگا۔ بس گاہک نہیں نا اس چیز نوں دیندا، اوہ کہندا جی پیلا، پیلا، پیلا۔ ہاں، پیلا پیلا ہووے۔ بھاویں اوہ وچوں سکا نکلے، میں لے گیا کلو، وچوں سکا نکلیا، حالانکہ ہاں پیلا ہی نکلو، سکا نکلیا وچوں۔ لالا، لسوڑا کی ریٹ ہے؟ لسوڑا 400 ہی دھڑی۔ تے امب جالی والے؟ امب 400 ہی دھڑی چنگے۔ امب وی 400 دھڑی، لسوڑا وی 400 دھڑی، 80 روپے کلو۔ ٹھیک ہے، ہو گیا جی۔ 700 روپے دھڑی ہے، میں 600 پا کے مکائی ہے، دھکے دے نال 700 ویچی۔ چھوٹے بھائی، کھیرا کی ریٹ ہے؟ 200 روپے۔ 200 روپے؟ ویکھیں یار، مرا نہ چھڈیں کتے۔ ہیں؟ 200 روپے دھڑی کہہ رہے نیں جی کھیرا۔ اوئے ہن تاں گوبھی بھاجی ہیگی جے 700 روپے دھڑی۔ بابا بڑ۔ ہیگی جے 900 روپے دھڑی۔ دکاندار نال ظلم کیوں کردے نیں؟ کیوں جرمانے کردے نیں دکاندار؟ ایتھوں آ کے پتہ کرن سودیاں دا کی بھا ہے۔ دکاندار دا ایہدے وچ کی قصور ہے؟ قصور تاں قصوریاں دا یا تہاڈا ہے۔ اوہ قصور۔ اچھا۔ ایہہ ہن 700 روپے دھڑی ہے۔ ریٹ لسٹ دے اُتے ویکھو کی ریٹ دتا۔ ایہدے وچ دکاندار دا کی قصور ہیگا؟ اک چیز 100 روپے دی لے کے اوہ 50 روپے دی کیویں ویچے؟ اوہنے بچے بھکھے ہی مار دینے نا۔ صحیح گل کر رہے ہو۔ ایہناں نوں چاہیدا سوچنا، منڈیاں دے وچ آن، منڈیاں دے وچوں پھر کے ریٹ پچھن بھئی ایہہ ریٹ ہیگا وے، اس ریٹ نال ریٹ لسٹ چھاپن۔ ریٹ the list دے اُتے 50 روپے لکھ دین، ایتھے 200 روپے کلو ہوندا۔ بابا ہن کل منڈی والیاں نے کہیا نا، زمینداراں نوں جا کے پھڑو۔ ہاں۔ زمینداراں نوں پچھو۔ گل اگاں ٹردی جائے۔ کیوں دے رہے نیں؟ زمینداراں نے کہیا۔ توں لوکاں نوں چسکے لوا گرمی دے وچ، ہیں؟ چسکے نیں سارے۔ ہاں، صحیح گل اے، ایہہ وی گل ٹھیک اے۔ اچھا، ایس ٹائم جیہڑا اے نا، ٹینڈا بہت مہنگا اے۔ ٹینڈا اج 1200 دھڑی، تسی ویکھ لو کہ 1200 کیہڑا لے جائے گا؟ 240 روپے ایتھے پے رہے۔ اگے اوہ لے جائے گا تے 300 ویچے گا۔ 400 دینا ای۔ ذرا ہن سبزیاں تھوڑا جیہا ہلدیاں جلدیاں پئیاں۔ چھالاں مارے جی، ہن چھالاں مارے جی۔ ہن چھالاں مارے گی آ کے۔ ٹینڈے 1000 روپے دھڑی۔ کی؟ ٹینڈے 1000 روپے دھڑی۔ 1200۔ 1000، 11، 1200۔ ہاں۔ ایہہ ٹینڈیاں؟ ٹینڈیاں 500، 400۔ لو جی، ٹینڈیاں ویکھاں، جیہڑی 150، 200 توں اتے نہیں جاندی، اوہ 500 نوں ہو گئی اے۔ اج بہت ریٹ، اج بہت سودے جیہڑے نیں تیز اے۔ اک بھنڈی، کریلا، بس ایہہ ای تھوڑے جیہے نارمل ہن۔ اک 250 اے، 300 اے، 350 روپے ایس ٹائم بھنڈی وکدی پئی اے۔ اج جیہڑے ہن نا دوسرے کھیرے، کھیریاں the rate اج 200 اے، کل دو دن 150، 150 رہی اے۔ ٹھیک اے نا؟ اجے اگے اگے مہنگی ہونی اے سبزی، اجے ہونی اے مہنگی، ایہہ گل پکی اے۔ لیکن تسی حساب لاؤ۔ حاجی صاحب، حاجی صاحب، منسیرا کی ریٹ اے؟ مٹر؟ 1300۔ 1300۔ تے دسو، جس بندے نے 1300 ایتھے لے جانے نیں، اس کرایہ، فیر اج کل جیہڑیاں پرچیاں نیں، 100، 100، 150، 150 پرچی اے، تے اوہ کی ایہدے وچوں کمائے گا؟ اوہ 400 ویچن توں مجبور ہو جائے گا، جس طریقے حساب بنا اے۔ میاں جی، آلو چکو، پچھے ڈگے جا رہے۔ حاجی صاحب، نویں آلو کی ریٹ اے؟ آلو 300، منسیرے دے وی، منسیرا اے نا؟ منسیرا اے، کیونکہ نواں منسیرا ای آندا اے۔ تے فریش بین، فریش بین 1200۔ ایہہ پھلیاں ہوندیاں نیں، بڑی ذائقے دار بندی اے۔ میں وی خود وی جیہڑا نا پکا کے ویکھے، لیکن ایہدا طریقہ کار بڑا تھوڑا جیہا ہور جیہا اے۔ تے انشاءاللہ ہوندی سی نا، جتھے میں ایس ٹائم آیا، ایتھے اینی کو سبزی ہوندی سی نا، بے انتہا سبزی ہوندی۔ لیکن ہن تاں کوئی گل بات ای نہیں اے۔ سبزی جیویں اج بالکل زیادہ ای، بہت زیادہ ای شارٹ ہیگی۔